اما حلیمہ ول جلا لوگاں کو جواب دتے نا ول او جواب میں پڑھدا پیا اللہ پاک نے کرم کمایا میرا مدنی سبحان اللہ دل متوایا
هن دلت دارد هزارا خدا غلام فريدا ما ايم روما مصروف همين بچھاون وچ وس بوسو اجڑے لوگ اسا دو چار قدم تیرے چاون وچ در دری تے ظفر وکھو حاصل سادا مول لگ گئے تواڈے آون وچ